اب بلا تاخیر میں خطاب کے لیے دعوت دیتا ہوں شیر ربانی خطیب لسانی ضلع قصور سے آئے ہوئے ہمارے معزز مہمان صاحبزادہ ابو بکر ریاض یزدانی صاحب، وہ تشریف لاتے ہیں اور آپ سے ہم کلام ہوتے ہیں۔ صاحبزادہ حافظ ابو بکر ریاض یزدانی صاحب۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثناء اللہ وحدہ لا شریک دی ذات واسطے۔ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، میرے اور تسن دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ، گج وج کے بلند آواز نال آپ دی ذات پاک تے درود پہنچاؤ جناب محمد۔ جتنی عظمت والا، شان والا، بلندی والا، رفت والا، عظمت والا میرے اور تسن دے محبوب دا نام ہے، انہاں پیار کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ذات گرامی تے میرے بڑے ہی قابل قدر، قابل احترام، میرے بہت ہی پیارے محترم جناب حاجی مقبول احمد صاحب سایہ حرم والے، انہاں دے لخت جگر اور ساڈے بڑے ہی پیارے بزرگ چاچو جان حاجی محمود صاحب، انہاں دے پوتا جان نے قرآن پاک نو مکمل کیتے۔ دعا فرماؤ اللہ اس بچے نو عبد المنان نو دین دا مبلغ اور دائی بنائے۔ اچھی آمین کہہ دیو۔ اللہ شیخ القرآن بنا دے، اللہ دے خزانیاں چا کمی کوئی نہیں، دلو آمین کہہ دیو۔ اللہ اس بچے نو شیخ القرآن بنا دے، اللہ اس بچے نو شہید ملت حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ جیسی ذہانت عطا کرے۔ اچھی آمین کہہ دے۔ میرے تو قبل تسی میری جماعت دے نام پر علماء کرام دے خطابات سماعت فرما چکے ہو، میں فقیر بھی انشاءاللہ چند باتاں احباب دی چولیاں دی زینت کر کے یہ اجازت چاہاں گا۔ میں ایک ذہن لے کر کے آیا، ویسے میں نو بار بار آرڈر کیتا جا رہا سی تسی بیٹی دی عظمت بیان کرو، تو میں انشاءاللہ انہاں کو معذرت کی تھی یہ بیٹی دی عظمت پھر کدے انشاءاللہ بیان کران گے، کیونکہ پچھلے دنوں دے اندر میں لاہور دے اندر بیٹی دی عظمت بیان کر کے گیا، بار بار بیان کیتا جائے اچھی بات نہیں۔
میں احباب دی چولیاں دی زینت جو بات کرنا چاہنا جس مقام میں علی شان میں اس وقت پڑھی ہے، اللہ نے اس مقام اندر بڑی پیاری بڑی سونی گل کیتی ہے۔ اللہ فرماتے نے وقال ربکم ادعونی استجب لکم، ڈبلنگ تھوڑی ختم کر کے آواز کھولو، جزاکم اللہ، کہ سونیاں انہاں میرے پیاریاں نو، میرے لاڈلیاں نو، میرے شہزادیاں نو جو ترجمہ میں سمجھی ہے وقال ربکم ادعونی استجب لکم، کہ محبوب جی انہاں میرے پیاریاں تے شہزادیاں تے لاڈلیاں نو کہہ دیو، اور رب کولو او منگدا ہے جڑا رب دا پیارا ہوئے، بولو جڑا رب دا پیارا ہوئے، بولو گے تے میں بولاں گا سارے بولو رب دا لاڈلا ہوئے، پیارا ہوئے، سونا ہوئے، وہی رب کولو سوال کردا ہے۔ اللہ فرماتے نے وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی، کہ سونیاں انہاں میریاں بندیاں نو کہہ دیو میں رب کولو سوال کرن، میں رب کولو منگن، میں رب انہاں دیاں چولیاں بھر دیاں گا، انہاں دیاں دعاواں نو قبول فرما لواں گا۔ پروانیوں اللہ رب العزت نو انسان اس وقت بڑا ہی پیارا لگدا ہے، بلکہ میں اس طرح کہاں کوئی شک نہیں، انسان اللہ دے اس وقت بڑا قریب پہنچ جاندہ ہے، بڑا قریب ہو جاندہ ہے جدو انسان وضو کر کے مصلے تے آ جاندہ ہے تے ہاتھ اٹھا کے اللہ کو سوال کردا ہے، اللہ میں گلی دے ککھا نالو ہولا، تسی طاقت وارو، اللہ جی میں عابدہ تسی معبود ہو، اللہ جی تسی بڑیاں طاقتاں والے ہو، میں بڑا کمزور ہاں، میں توڑے کو لئی سوال کرنے، توڑے کو لئی منگنے۔ اللہ جواب اندر کہندے نے میری او فرشتیو لاہور اندر بسن والا، چونکہ امر صدو اندر رہن والا، میں رب دا نام لین والا، میں رب کولو منگن والا، دیکھو میں رب نو کنا پیارا لگ رہے ہے، کہو سبحان اللہ۔ اللہ دے قرآن نے بڑی پیاری گل کیتی ہے، آؤ اللہ دا قرآن سماعت فرماؤ ذرا، آواز آندی یہ مولا فرماندے نے وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے پیارے اے میرے سونے اے میرے لڈلے اے میرے پیارے محبوبہ، اپنی زبان نبوت اعلان فرما دیو۔ اللہ جی کی اعلان فرمانے، فرمایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ اللہ فرماندے نے میریاں بندیاں نو کہہ دیو میں رب کولوں سوال کرو، میں رب کولوں منگو۔ میں اس آیت دا ترجمہ اپنی انداز اندر اس طرح کریا کرنا وا، میرا اللہ کہہ رہا ہے بیٹیاں دی ضرورت ہے تے میں رب کولوں منگ، بیٹیاں دی ضرورت ہے تے میں رب کولوں منگ، اگر رزق دی ضرورت ہے تے میں رب کولوں منگ۔ بلکہ بخاری دی روایت میں نو یاد
یاد آ گئی. سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے جدو پچھلی رات دا وقت ہو جائے نا اللہ آسمان دنیا تے آ جایا کرتے نے جس طرح اللہ دی شان دے لائے کہ اللہ آ کر کے آواز ماریا کرتے نے ہے کوئی بیٹیاں منگن والا ہے کوئی بیٹے منگن والا ہے کوئی رزق منگن والا ہے کوئی شفاواں منگن والا ہے کوئی میں رب کو رزق دا سوال کرن والا. میرے تا بابا جی نے ترجمہ اس حدیث دا اس طرح فرمایا ہے فرماتے نے آجا منگ لیں گے جو کچھ چلنا آئے. پھر کہو سبحان اللہ. آجا منگ لیں گے جو کچھ چلنا آئے تیرا رب ہاں کیوں شر ماننا آئے. بھٹی صاحب تھوڑی کو آواز کھولو. آجا منگ لیں گے جو کچھ چلنا آئے تیرا رب ہاں کیوں شر ماننا آئے. در غیران دے تو کیوں جاننا آئے. پڑھو لا الہ گواہی بیجا ذرا سجا ہاتھ اٹھا کے پڑھو لا الہ الا اللہ. جڑا رب کو منگ کے کھاندے وہ سجا ہاتھ اٹھائے آن کو آن خیال رکھے آجے. پڑھو لا الہ الا اللہ بولو لا الہ الا اللہ. اور میرے ملن لگدا کرایا نہیں. وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین. اور میرے ملن لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں میں کوئی بوے اگے چونکی دار بٹھایا نہیں. لاہوریا لاہوریا اور کوئی میں بوے اگے چونکی دار بٹھایا نہیں. تو پھر بھی میرے در تے آیا نہیں. پڑھو لا الہ الا اللہ بولو لا الہ الا اللہ. توڑی آواز ذرا ریکارڈ ہو جائے. حاجی ظفر صاحب اوکاڑے تو تشریف لے کر کے آئے نے. عبدالحمید صاحب دارالتوحید والے رائے گنج تو سفر کر کے آئے نے. سیف اللہ صاحب بھی اس والے کنگرپور تو سفر کر کے آئے نے. سایہ حرم والے ریکارڈ کر کے لے جان. احسن سٹی والے ریکارڈ کر کے لے جان. سجا ہاتھ اٹھا کے بولو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ. سارے خطیبہ نے زور لگایا تسی بولے نہیں ہو. میں دونوں بلانا چاہنا. پڑھو لا الہ الا اللہ. اور ایمیں لب لائے ملو جنگل بیا بان اندر میں تم وسنا ہا تیری جان اندر. ذرا پڑھ کے ویخ قرآن اندر. پڑھو لا الہ الا اللہ بولو لا الہ الا اللہ. تے میرے اللہ دی شان پتہ ہی کیے وہ خالی آتھے آمیں میں تیری چولی. بولو بولو وہ خالی آتھے آمیں میں تیری چولی پر دیواں تینو مال اولاد تے زر دیواں تیری ہر مشکل میں حل کر دیواں. پڑھو لا الہ الا اللہ.
اللہ فرماندے نے وقال ربکم ادعونی، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میریاں انہاں پیاریاں تے شہزادیاں نو کہہ دیو جدوں بھی سوال کرنے تے میں رب کولوں کرنا ہے، منگنے تے میں رب کولوں منگنا ہے۔ اللہ فرماندے نے سونیاں انہاں نو کہہ دیو میں رب دے کولوں سوال کرن، میں رب دے کولوں دعاواں کرن، میں اللہ انہاں دیاں دعاواں نو قبول فرما لواں گا۔ اگلی گل اللہ فرماندے نے سونیاں جڑے لوگ میں رب کولوں نہیں منگدے، میں رب کولوں سوال نہیں کردے، میں اللہ انہاں نو دنیا تے بھی ذلیل کر، قرآن کہہ رہی ہے قرآن، اللہ فرماندے نے میں اللہ انہاں نو دنیا تے بھی ذلیل کر دینا وا، کل قیامت دا دن ہوئے گا میں رب انہاں نو جہنم اندر داخل کر دیاں گا۔ وقت بڑا مختصر ہے، آؤ میں تھوڑی ملاقات اللہ دے ایک نبی نال کروا دیواں، انہاں دا نام ہے جناب حضرت موسیٰ علیہ السلام۔ ذرا کنا دیاں کھڑکیاں میرے منے کرے آجے، کون کہندے رب نہیں سندا، کون کہندے رب ساڑیاں گلاں دا جواب نہیں دیندا۔ اللہ دے نبیو بڑے پیارے نبیو بڑے لاڈلے نبیو، اے او اللہ دے نبی نے تور پہاڑ تے چڑھ کے رب دے نال ہم کلام ہویا کر دے سننا۔ کون جناب موسیٰ علیہ السلام نے فرعون دی عدالت چ کھڑیاں ہو کر کے، فرعون دے کٹہرے چ کھڑیاں ہو کر کے، فرعون دے سامنے اللہ دی وحدانیت دا ڈنکا بجان والے، اللہ دی وحدانیت بیان کرنے والے اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام دے مگر فرعون ظالم نے فوجاں لگا دیتیاں نے جناب موسیٰ علیہ السلام دیکھ دعا ایک کیتی ہے، جواب اندر اللہ نے دو دعاواں قبول فرما لیاں نے۔ جناب موسیٰ علیہ السلام کون کہندے رب ساڑیاں دعاواں نہیں سندا، اور لاہوری اور رب دا واسطہ جے، رب دا واسطہ دے کر کے کہاں گا رب تیری بھی سن دے تے رب میری بھی سندا ہے، رب غریب دی بھی سن دے تے امیران دی بھی سن دا ہے، میرا رب تو ہوئے جڑا اپنے دی بھی سن دے تے غیران دی بھی سن دا ہے۔ میرا رب میرا خالق میرا داتا میرا حاجت روا کون ہے؟ اللہ فرماندے نے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ او داتا او مشکل کشا او حاجت روے جن دی بادشاہی ہے تے پوری دنیا تے بادشاہی ہے۔ جناب موسیٰ علیہ السلام دے مگر فرعون ظالم نے فوجاں لگا دیتیاں نے، آپ نے اپنا علاقہ چھوڑ دیتا ہے، 12-13 دن دا سفر طے کیتا، مدین دے علاقے اندر پہنچے۔ مفسرین نے لکھی ہے رب دا اللہ دا قرآن بھی کہندہ ہے جناب موسیٰ علیہ السلام 12-13 دن سفر کیتا، جس راستے دے اندروں گزر کر کے جا رہے ہیں، جس راستے تے سفر کر رہے ہیں، اس راستے تے کوئی شہر بھی نہیں آندا، کوئی بستی بھی نہیں آندی، کوئی پنڈ بھی نہیں آندا، کوئی دیہات بھی نہیں آندا۔ تے جناب موسیٰ علیہ السلام نو بھوک نے بڑا ستایا ہے، بھوک بڑی لگی ہے، درختاں دے پتر وہ تار دینے تے اپنی خوراک بنا لیندے نے۔ جناب موسیٰ علیہ السلام درختان دے پتر کھا کھا کے نا جسم در رنگ بھی تبدیل ہو گیا ہے، چل دے جا رہے ہیں، چل دیاں مدین دا علاقہ آ گیا ہے۔ تے جناب موسیٰ علیہ السلام جدو مدین دے علاقے اندر داخل ہوئے نے، مدین دا ایک علاقہ ہے، ایک جگہ تے تشریف لے گئے نے،
کی مندر تک بڑا عجیب منظر ہے اپنی اکھاں نال مندر تک رہنے کچھ نوجوان نے اس وقت کچھ بدماش نے اس وقت کچھ گنڈے نے اپنی بکریاں لے کر کے آئے نے تے اس طرح پانی دا کم آئے اپنی بکریاں نو پانی پلا رہے نے اے ظالم درندے اپنے ہاتھ اٹھاندے نے اپنی ہاتھاں دیاں انگلیاں دے نال دو نوجوان لڑکیاں نے انہاں منے اشارے کر دے نے انہاں دا مذاق اڑاندے نے نوجوان لڑکیاں دیاں ٹچکراں کر دے نے جناب موسیٰ علیہ السلام دیاں نظرہ انہاں دو نوجوان لڑکیاں تے پہ گئیاں نے انہاں لڑکیاں دیاں کھاندر بڑا حیاء ہے لڑکیاں بڑیاں شرم و حیاء والیاں نے اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام تھوڑا دیا کے بڑھ دے نے انہاں نوجوان لڑکیاں نو سوال کر دے نے نی نوجوان لڑکیوں نی بیبیوں تسی کتھوں آئیاں ہو تو ڈاکی تعرف ہے تسی اپنیاں بکریاں نو پانی کیوں نہیں پلان دیاں ہو لاہوریا میں تے اس طرح کہا کرنا وا دکھی انسان دیاں اکھاں چ بڑی جلدی پانی آ جایا کردا ہے ان دونوں جوان لڑکیاں دیاں اکھاں اندر پانی آ گیا ہوئے گا کہہ رہیاں ہون گیاں پوچھن والیا کی پوچھنا ہے ساڈے باپ دا نا شعیب نبی ہے ساڈا باپ وڈیرا ہو گیا ہے ساڈا باپ سفر نہیں کر سکدا اللہ نے سانو ویر دیتا ہی کوئی نہیں دا اللہ نے سانو برات دیتا ہی کوئی نہیں دا اللہ نے شعیب نبی نو پتر دیتا ہی کوئی نہیں دا فرماندے نے بڑا باپ شعیب تے پت کوئی نہ بڑا باپ شعیب تے پت کوئی نہ اے گل صرف او سمجھے گا تیاں والا بیٹیاں والا گل جلدی سمجھ آئے گا اور بڑا باپ شعیب تے پت کوئی نہ ایتھے ایک دعا فرما لو میرے محترم بھائی ندیم بھٹی صاحب بھائی احسان اللہ کمبو صاحب دعا فرما اللہ انہاں نو بھی نیک سالے بیٹا عطا فرمائے اچھی آمین ذرا کہہ دیو اللہ انہاں نو بھی نیک سالے بیٹا عطا فرما دے اللہ انہاں واسطے بھی آسانیاں فرما دے عرشاں دیا مالکہ اس فقیر دی زبان چو نکلے ہوئے جملے قبول فرما لو اللہ جی تو دی رحیمی کریمی دا واسطہ اللہ انہاں نو نیک سالے بیٹی عطا فرما دیو فرما دے نے بڑا باپ شعیب تے پت کوئی نہ سنا دیاں سمجھ آ رہی ہے ماشاءاللہ ہاتھ اٹھاؤ خواہ ماشاءاللہ بڑا باپ شعیب تے پت کوئی نہ پئیاں بیٹیاں بکریاں چار دیاں پلا نہیں سی شعیب دا دل کردہ پلا نہیں سی شعیب دا دل کردہ چکے لذتاں اس بہار دیاں انہوں کون پوچھے انہوں کون پوچھے تمہیں کی کرنے انہوں کون پوچھے تمہیں کی کرنے ایتا مرضیاں رب غفار دیاں فرمان لگیاں ساڈا تعارف مختصر ہے اسی شعیب نبی دیاں بیٹیاں اللہ نے سانو ویر دیتا کوئی نہیں پرات دیتا کوئی نہیں شعیب نبی نو رب نے پتر نہیں دیتا بیٹا عطا نہیں کیتا تے جدو اسی اپنیاں بکریاں نو لے کر کے گھر چو نکلنیاں وا اسی اپنیاں بکریاں نو چارنیاں وا جدو ساڈیاں بکریاں چار کے رج جاندیاں نے پھر اسی اس کنویں تے لے کر کے آنیاں وا علاقے دے یا کچھ بدماش نے کچھ گنڈے نے اس وقت دے کچھ نوجوان جدو اسی اپنیاں بکریاں سکومے دے قریب لے کر کے آنیاں ماں اے ساڑے من اشارے کر کر کے انگلاں کر کر کے نا ساڑا مذاق بنان دے نے ساڑیاں ٹچکراں کر دے نے ساڑا دل دکھان دے نے اور تیاں والیو رب دا واسطہ جے باپ نو تا بڑا خیال ہویا کر دے میری تھی دی چادر تے کتے داغی نہ لگ جائے میری تھی دی چادر تے کتے داغی نہ لگ جائے ساری زندگی میری تین لوگ تانے دین دے رہنگے میری تین لوگ میں نے مار دے رہنگے اور لاہوریہ کے
جڑی گل میں دسنا چاہنا وا جناب موسیٰ علیہ السلام نو مخاطب کر کے کہی دیاں نے اور نوجوانہ پوچھن والیا کی پوچھنا ہے جدو اسی اس کنویں تے قریب آنیاں وا تے جڑے نوجوان نے ماشاءاللہ شیر لاہور حضرت مولانا آصف ربانی صاحب تشریف لے آئے نے اللہ آنا قبول فرمائے اہلاً سہلاً مرحبا ٹائم بڑا مختصر ہے جو فرماؤ ذرا خیال ہے خیریت سے ٹھیک ہے ماشاءاللہ فرمان لگیاں جدو اسی اس کنویں دے قریب آنیاں نا اے نوجوان سانو تانے دیندے نے مینے مار دینے پریشان کر دینے ساڑیاں بکریاں نو پانی نہیں پین دیندے اے اپنیاں بکریاں نو ہر روز تازہ پانی پیلان دینے اسی اپنیاں بکریاں نو گندا پانی پیلا کر کے واپس لوٹ جانیاں تے جناب موسیٰ علیہ السلام اگے بڑھ دینے اے نوجوان اپنیاں بکریاں نو پانی پیلا کر کے نا جا رہے تے جناب موسیٰ علیہ السلام اگے بڑھ دینے جڑا کنویں تے پتھر پہ آئے نا 10 یا 20 نوجوان رل کے نا اس پتھر نو اٹھایا کر دے سنلا جناب موسیٰ علیہ السلام کلیاں نے پتھر نو اٹھایا تے ڈول نو لمکایا پانی نکالیا تے جناب موسیٰ علیہ السلام انہاں نوجوان لڑکیوں نو مخاطب کر کے فرما دینے نی نوجوان لڑکیو نوجوان بیبیو اگے بڑھو نا آج تسی اپنیاں بکریوں نو صاف پانی پیلاؤ جناب موسیٰ علیہ السلام پانی نکال کر کے دے رہنے اے نوجوان لڑکیاں اپنیاں بکریوں نو پانی پیلا رہیاں نے جناب موسیٰ علیہ السلام اللہ دے بڑے پیارے نبی نے اللہ دے بڑے لاڈلے نبی نے کون کہندے رب دعاواں نہیں قبول کردا رب دا واسطہ دے کر کے کہاں گا لاہوریا اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام نے دعا ایک کی تھی ہے اللہ نے جواب اندر 2 دعاواں قبول فرما لیاں نے انہاں دیاں بکریاں نو پانی پیلا دیتا ہے ادھر نوجوان لڑکیاں اپنیاں بکریاں لے کر کے گھر نو روانہ ہو گئیاں نے اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام پانی پیلا کر کے نا درخت سائے دے نیچے جا کر کے بیٹھ جاندے نے دل اندر آواز دے رہنے اے عرشان دیا ربا کئی دن گزر گئے درختان دے پتر کھا کھا کے گزارا کر رہے ہاں اللہ بھوک نے بڑا ستایا ہے عرشان دیا ربا بھوک بڑی لگی ہے اللہ کھانے دے انتظام فرما دے اللہ روٹی دے انتظام فرما دے میرا ایمان تے یقین کہندا ہے اللہ جواب اندر کہہ رہے ہونگے اے میرے نبی موسیٰ جی تسی کلی روٹی مانگ دیو کلا کھانا مانگ دیو میں نو رب کنے کہنے میں رب تو نو پکان والی بھی عطا کر دے وانگا جناب موسیٰ علیہ السلام نے ہاتھ اٹھائے اللہ کے دعا فرما دیتی ہے ادھر نوجوان لڑکیاں گھر اندر داخل ہوئیاں تے جناب شعیب نبی پریشان ہو گئے بڑے حیران ہو گئے 4 پئی تو اٹھے نے تے اگے بڑھتے نے بیٹھیاں نو مخاطب ہو کر کے فرماندے نے بیٹھیو آج میں نو تسی پریشان کر دیتا ہے بیٹھیو آج تسی میں نو غم زدہ کر دیتا ہے آج تسی وقت تو بھی پہلا آ گئیاں ہو جناب شعیب نبی اگے بڑھتے نے تے بکریاں دے پیٹ ٹو ٹو کے چیک کرتے نے فرماندے نے نہیں میریو پیاریو بیٹھیو اور میریو شہدادیو پہلے نالو زیادہ آج بکریاں رجیاں نے دسو نہ تسی وقت تو کیوں پہلا آ گئیاں آج پہلے نہ لو زیادہ بکریاں رجیاں نے اور بیٹیاں والی اور رب دا واسطہ جے باپ بڑا فخر کردہ ہے باپ بڑا غرور کردہ ہے میری بیٹی فلاں کالج اندر پڑھ دیئے میری بیٹی فلاں یونیورسٹی اندر پڑھ دیئے میری بیٹی فلاں جگہ اندر پڑھ دیئے تعلیم حاصل کر رہی ہے بچی نو پوچھیا کر بیٹی تو انہیں نمبر حاصل کیتے نے کیا
तू इन्ना पढ़नी भी है कि नहीं पढ़नी है। बेटी अज तू घर अंदर ए चीज लै करके आ रही है, कदे मोटरसाइकिल लै करके आ रही है, कदे नया मोबाइल लै करके आ रही है। अपनिया बेटियों नु सवाल करया कर, अपनिया बेटियों नु पुछया करना। इधर अल्लाह दे नबी शुएब ने परेशान हो गए ने, गमज़दा हो गए ने, बेटियां नु मुखातब फरमाया बेटियों मैंने इस गल ने परेशान कर दिता है, गमज़दा कर दिता है, तुसी वक्त तो पहला आ गई हो, अज बकरियां भी ज्यादा रखियां ने। ते बेटियां बोल करके पति की कहंदियां ने अब्बू ये गल कीते दिल ते ना ला लिया जे, अब्बू परेशान न हो जाया जे। ए प्यारे अब्बू जी तुहाडी चादर ते कदे दाग नहीं लगन देंगियां, अब्बू जी ये गल कीते दिल ते ना ला लिया जे, अब्बू जी परेशान न हो जाया जे। अब्बू जी गल सुन लो, एक नौजवान आया है, उस नौजवान ने कल्ले ने पत्थर उठाया, जेड़े 10-20 नौजवान रल करके पत्थर हटाया करते सर, उस कल्ले नौजवान ने पत्थर हटाया और उनकी अखां अंदर बड़ा शर्म हया है। ते जनाब शुएब नबी समझ गए ये तो कोई अल्लाह दा नबी हो सकता है, ये ताकत अल्लाह अपने नबियों को अता कर सकता है। जनाब शुएब नबी अपनी बेटियां नु मुखातब करके फरमाते ने मेरी एक बेटी चली जाए, इतमाद बड़ी चीज होया करती हो, बेटियां ते इतमाद भी करया करो, और बेटियां ते जुल्म ते सियाथियां करने वाली हो, बेटियां ते चेहरे दियां तमाचे मारन वाली हो, और बेटियां ते जुल्म ते सियाथियां करने वाली हो। जनाब शुएब नबी नु बेटियां ते इतमाद बड़ा है। एक बेटी नु मुखातब करके फरमाया मेरी प्यारी बेटी तू चली जा, जा करके उस नौजवान नु ले करके आना। कुरान ने बड़ा प्यारा नक्शा खिंचया है, कुरान बयान कर रहा है, अल्लाह नु ये वाकया इन्ना प्यारा लगे है, अल्लाह नु ये मंजर इन्ना पसंद आया है, अल्लाह ने कुरान बना दिता है। ये नौजवान लड़की आई है, जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम नु मुखातब करके कहती है नौजवाना मेरा अब्बू तेनू बुला रहा है, घर के अंदर तशरीफ ले करके आना। ते जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम चल पैंदे ने, कुरान कहंदे नौजवान लड़की अगे अगे चल पैंदी है, जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम पीछे पीछे चल पैंदे ने। ते हनेरी आंदी है, हवा आंदी है, हवा आंदी है, इस नौजवान लड़की दी पिंडली तो कपड़ा हट जाता है। जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम इस नौजवान लड़की नू मुखातब करके फरमाते ने नी नौजवान लड़की है गल सुन लै, मूसा दी गैरत इजाजत नहीं देंदी मेरी नजर किसी गैर महरम औरत के जिस्म ते पै जाए। इस तरह कर अपने हथों दी अंदर कैंकरियां लै लै, जग कैंकर उठा लै, मैं नबी मूसा तेरे अगे अगे चलदा जाना वा, जिथों रास्ता भुल जावा उधर नू कंकर सुट देवी, मैं नबी मूसा चलदा चलदा तेरे घर अंदर पहुंच जावांगा। और परवानियों मैं केड़ी गल दसना चाहना वा, रब ने जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम दी दुआ नू कबूल फरमा लिया है। 2-3 मिनट अंदर तवज्जो फरमाया जे, जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम चलते चलते ना शुएब नबी दी हवेली अंदर तशरीफ ले जाते ने, शुएब नबी दी हवेली अंदर पहुंच जाते ने। ते बाबा जी ने नक्शा अपने अंदाज अंदर बड़ा प्यारा खिंचया है, फरमाते ने जा पहुंचे उस शहर अंदर जिथे शुएब नबी दी हवेली, जा पहुंचे उस शहर अंदर जिथे शुएब नबी दी हवेली। शुएब मूसा नू घुट कर मिलया, शुएब मूसा नू घुट कर मिलया, जिवें पराने बेली मिल मिला के नबी अल्लाह दा, मिल मिला के नबी अल्लाह दा, पुछदा ए शुएब रबाना शख्सा तू किथों आया ते केड़ी तरफ जाना।
او کوئی پردیسی تیرے دروازے تے آ جائے مہمان نوازیاں کریا کر احترام کریا کر بسرا مہیا کریا کر کھانا مہیا کریا کر اور زمین تے مہمان راضی آسمان تے رب رحمان راضی ہو جائے گا موسیٰ کیا میں پردیسی تے میرا دیس نہ کوئی بچ پردیس ٹر دیا پھر دیا حضرت اج توڑی زیارت شعیب پیغمبر رب دے گیا آپان رل پئی ہاں تم بھی دکھی تے ممی دکھی تے رل کے دکھ ونڈ لئی نالے بکریاں میریاں چارن والا لڑکا بھی کوئی نہ آئی تیرا لڑکی نال میں نکاح کرساں تے بکریاں تو ہی چاری جناب موسیٰ علیہ السلام نے دعا فرمائی رب کو لو کلی روٹی منگی ہے اللہ نے جواب اندر دو دعاواں قبول فرما لیاں نے اللہ نے روٹی بھی عطا کر دیتی ہے تو روٹیاں والی بھی عطا کر دیتی ہے دعا فرماؤ اللہ سانوں بھی اپنا پیارا بنا لے اپنے سامنے گڑ گڑان والا اپنے سامنے رون والا بنا لے جو میں بیان کیتا ہے تو سانے سنیے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ بڑا جاندار شاندار خطاب فرما رہے سن صاحبزادہ ابو بکر ریاض یزدانی صاحب انہاں دے خطاب دے دوران تشریف لے آئے ساڑے علاقہ دی معروف شخصیت بلکہ ملک پاکستان دا عظیم نام خطیب اسلام خطیب پاکستان میرے استاد محترم حضرت مولانا قاری محمد آصف ربانی صاحب حافظہ اللہ تعالی دعا کرو اللہ تعالی استاد جی نو صحت و ایمان والی لمبی زندگی عطا فرمائے اچھی آکھو آمین انہاں دے نال ماشاءاللہ میرے بڑے بھائی محب علماء ساڑے رنگے طالب علماء نال بڑی محبت کر دینے بڑا پیار کر دینے ملک ضیاء اللہ صاحب حمزہ شوز والے دعا فرماؤ اللہ تعالی میرے بڑے بھائی ملک ضیاء اللہ صاحب دی عمر دی اندر اللہ کاروبار دی اندر برکتاں دا نزول فرمائے انشاءاللہ الرحمن ہن تواڈے سامنے انشاءاللہ بلا تخیر و تمہید استاد جی خطاب فرمان گے اس تو پہلے دوست احباب دی فرمائش تے میں بھی انشاءاللہ الرحمن چند ایک باتاں تو صحاباب دے سامنے کرنی ہے شانہ بلکہ کل 22 رجب المرجب سی سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات دا دن سی تے کئیاں ظالمہ خوشیاں منائیاں کئیاں ظالمہ کھانے پکا پکا تقسیم کیتے آج 23 رجب آج انشاءاللہ الرحمن مسجد رحمان دے اندر آسمانہ تے بھی گوائیاں پہ جان رحمان مسجد دے اندر رحمان دے بندے رحمان دے پیغمبر دے یار امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا تذکرہ کر رہے سن دو جملے سنو انشاءاللہ استاد جی دا خطاب شروع کروائیے توجہ کرے آجے ذرا سونا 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 نام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ اچھی آکھو ذرا سبحان اللہ سارے آوری بولے ہو میری وری بھی بولو آکھو سبحان اللہ سونا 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 نام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ تیرے نام نو
سلام ہے معاویہ وحی قرآن دی کتابت جا پائیے وحی قرآن دی کتابت جا پائیے حسن دے بعد جس خلافت چلائیے او حضور دا غلام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ اور دل تے کلیجہ جس صحابہ دا ٹھاریا دل تے کلیجہ جس صحابہ دا ٹھاریا عثمان دے قاتلانو چن چن ماریا حق دی سیف بے نیام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ اور حمزہ معاویہ تو جیڑے جیڑے توجہ کرے آدھے ذرا حمزہ معاویہ تو جیڑے جیڑے ساڑ دل حمزہ معاویہ تو جیڑے جیڑے ساڑ دل مار دل بک بک کر دل ساڑ دن مار دل بک بک کر دل او نواستے موت دا پیغام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ